اپنی شان۔ بھرپور طریقے نال جیہڑیاں اوہ صفائیاں جاری ہیگیاں نیں۔ ایدھر وی صفائی کر کے اسیں اگ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، کی حال چال اے؟ امید اے تسیں سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے۔ تے جناب، اج صبح صبح the time اے تے ڈنگراں نوں جیہڑے نا پٹھے پاؤندے پئے نیں۔ پہلے اسیں پٹھے وڈھ کے لیاندے، فیر کترے نیں ٹوکا مشین تے جناب اعلیٰ، تے ہن اسیں ڈنگراں نوں جیہڑے نا پٹھے پا رہے نیں۔ تے آہ دیکھو، توڑی اے جیہڑی اسیں نال رلا کے تے ایہناں دے پائی دی اے۔ ایہدے سٹ، آہ دیکھو جی، ایہہ توڑی ایہدے چ پا کے تے فیر جیہڑا نا اسیں ڈنگراں نوں جیہڑا اے نا اوہ پٹھے پاؤندے آں۔ تے ساڈے جیہڑا نا ماحول دیہات دا اس طرح دا ہی اے۔ تے دوسرے لہندے پنجاب تے چڑھدے پنجاب دے ٹوکا مشین اکو جیہی اے کہ ہور طرح دی اے، ایہہ وی سانوں دسنا۔ تے جناب اعلیٰ، اج دے جیہڑی وی ڈیلی روٹین ہوئے گی، اسیں تہاڈے نال شیئر کراں گے۔ تے ایہہ جیہڑا کم اے، مجھاں نوں پٹھے پانا، کھیتاں نوں پانی لانا، دھاراں کڈھنیاں، تے ایہہ کرنا چاہیدا اے۔ ایہی پنجاب دی تے پنجابیاں دی ریت ہوندی اے تے باقی لوک وی کردے نیں تے کرنا چاہیدا اے۔ تے ایہدے وچ الحمدللہ جیہڑی برکت ہیگی اے۔ تے ساڈے کجھ مہمان کراچی توں آئے ہوئے نیں تے ایہناں نال تعارف کرائیے۔ ہاں بھئی، کی حال چال اے؟ ٹھیک او؟ طبیعتاں صحتاں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ جی میری بھانجی ہیگی اے، کراچی توں آئی اے ماشاءاللہ۔ ایہہ بھانجا ہیگا اے، ایہہ وی جیہڑی اے۔ السلام علیکم۔ ہاں جی، کیا حال اے؟ ٹھیک او؟ سائرہ کاشف، اقرا نعیم۔ ہاں جی، ذیشان۔ اچھا، چلو۔ ہاں، دسو، اپنا ناں دسو۔ ہاں؟ بتا، ہیں؟ کیا؟ عبداللہ کاشف۔ چلو جی، تے ہن اسیں پٹھے شٹھے کتر لئے۔ پہلے اسیں صبح صبح وڈھے نیں جناب اعلیٰ۔ ایہہ ویکھو، اسیں صبح صبح وڈھ کے لیاندے پٹھے تے فیر اسیں کترے نیں ٹوکا مشین دے ذریعے تے ہن اسیں پاندے پئے آں۔ تے ساڈے کول ڈنگر شنگر وی رکھے ہوئے نیں تے ایہہ کم کرنا نا بہت ضروری ہوندا اے تے ایہدے وچ ماشاءاللہ برکت وی ہوندی اے۔ تے ایہہ دیکھو، اسیں ہن ایہہ پھلی ایدھروں پکڑاں گے، اودھر سٹ لئے نیں۔ ہاں، چلو بھئی، آ جا بھئی ساڈے نال نال۔ اچھا جی، ایہہ جی مجھاں نوں اسیں پان چلے آں پٹھے۔ آہ دیکھو۔ آہ دیکھو جی، ایہہ ساڈی جیہڑی مجھ ہیگی اے جی، ایہہ ددھ دیندی اے، اس واسطے ایہنوں سبز چارہ پایا الحمدللہ۔ تے باقی ایدھر وی جیہڑے نا اسیں پٹھے شٹھے پا دتے نیں۔ ایہہ چھوٹے نیں ماشاءاللہ۔ تے ایدھر وی آہ دیکھو، ایدھر وی اسیں جیہڑا ڈنگراں نوں پٹھے شٹھے ماشاءاللہ پا دتے ہوئے نیں۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اک دفعہ شام نوں پائی دے نیں، صبح نوں پائی دے نیں تے رات نوں پائی دے نیں کہ کھاندے پیندے رہن۔ الحمدللہ، تے کم شم جیہڑا نال نال چلدا رہندا اے۔ تے اگے ودھن توں پہلے ساڈے اس چینل پنجابی ببلو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کرو۔ چلو، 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 چلو۔ شاباش، شاباش، شاباش۔ آ جاؤ آگے۔ اچھا جی، مجھاں شجاں نوں اسیں پٹھے پا لئے نیں تے ہن اسیں لا رہے کھیتاں نوں پانی۔ ایہدے وچ کھاد سٹی سی تے دوائی پائی سیگی تے اس توں بعد آہ دیکھو، اسیں جیہڑی اے نا چری نوں پانی لاندے پئے نیں اپنی نوں، تے ایہنوں لگ گئی اے کیڑی، کیڑی لگ گئی اے تے اس واسطے جیہڑی اسیں ایہدے وچ دوائی پائی اے، کجھ کھاد پائی اے تے مکس کر کے جیہڑا نا اسیں پانی لاندے پئے آں۔ تے ساڈے نال جیہڑے بچے وی موجود نیں اس ٹائم، تے اسیں اوتھے کوکنگ کریا کرنی اسیں اپنے امباں دے تھلے تے اوہدی صفائی سفوئی کرنی اے۔ مجھاں نوں پٹھے شٹھے پا کے کھیتاں نوں پانی وی لگدا پیا تے نال نال ٹیوب ویل چلدا پیا اے تے اوہ وی جیہڑی صفائی اے اوہ وی ہو گئی۔ بچے جیہڑے ٹیوب ویل تے نہان گے تے اسیں جیہڑا نا کم کراں گے۔ تے آؤ ساڈے نال جڑے رہو فیر۔ اچھا جی، اسیں ایتھے پہنچ گئے جتھوں اسیں جگہ دی صفائی سفوئی کرنی آ۔ جیویں کہ پچھے ٹیوب ویل چلدا پیا اے تے اسیں ایتھے کرنی صفائی۔ اسیں کھیتاں دے وچ ایتھے بنایا سی چلھا، تے چلھا جیہڑا نا کسے نے راتوں رات جیہڑا توڑ دتا ساڈا۔ ایتھے چلھا سی، مٹی دا بنایا ہویا چلھا سیگا، تے اوہ کسے نے راتوں رات توڑ دتا تے ایتھے رات نوں کوئی گند گند وی سٹ گئے۔ تے اسیں فیر اک دفعہ اج ایہدی صفائی کرنی اے تے صفائی کر کے ایہنوں بہترین کر کے نواں چلھا لیا کے رکھنا اے۔ تے فیر انشاءاللہ ایتھے جیہڑے نا ولاگ بنایا کراں گے بچیاں دے نال۔ بچے ضد کردے رہندے نیں کہ کچھ باہر جیہڑا نا بنا کے کھلے ایریے تے اتے سانوں کچھ کھلاؤ پلاؤ۔ تے اس واسطے بچیاں دی جیہڑی اسیں فرمائش پوری کراں گے، کیونکہ بچے ایتھے آ کے شرارتاں کردے رہندے نیں، کھیڈدے رہندے نیں، نہاندے رہندے نیں۔ تے گرمی دے دن نیں تے انشاءاللہ اسیں ایتھے جیہڑا نا اپنی ڈیرہ داری جیہڑی اوہنوں جماواں گے تے اک دفعہ فیر جیہڑے ولاگ بناواں گے انشاءاللہ۔ تے باقی اسیں کم کاج کردے آں، بچے نال آئے نیں، ایہہ وی کچھ ہیلپ کران گے۔ تے ایتھے جگہ دی بہترین طریقے نال اسیں جیہڑی اے نا صفائی کردے آں۔ اچھا دیکھو جناب اعلیٰ، باہر دا جیہڑا ماحول اے، ویو اے، ایہہ بڑا زبردست جیہڑا آوے گا جدوں اسیں ویڈیو شیڈیو بناواں گے۔ ایہہ دیکھو صفائی جیہڑی اے نصف ایمان ہیگی اے تے صفائی کراں گے، ایتھوں کوئی ساڈے چند اک مہمان وی آیا کرن گے تے چنگا تے ودھیا لگے گا۔ تے ایس ٹائم اسیں اگ شگ تھوڑی جیہی لا تی اے، اوہ دیکھو گند اک سائیڈ تے کر کے نا تے اوہنوں اسیں جیہڑی اگ لا تی ہیگی آ تے ایتھوں مزید اسیں جیہڑی اے نا صفائی کردے پئے آں۔ تے دیکھو ایس پاسے ویکھن گیو تے ساڈا جیہڑا ٹیوب ویل چلدا پیا اے، ٹھیک اے، ایدھر نوں تے ایس سائیڈ تے ساڈا کچن ہوئے گا، سامنے وی کھیت، ایدھر وی کھیت، تے فیر جیہڑے ایدھر وی کھیت ہون گے۔ ماشاءاللہ ہریالی ہریالی تے کیسا زبردست لگے گا۔ تے بچے وی ساڈے نال ماشاءاللہ جیہڑی اوہ ہیلپ کراندے پئے نیں۔ آہ دیکھو، تے بچیاں the help ماشاءاللہ فیر سبحان اللہ کم چ ہور برکت پے جاندی اے۔ تے آؤ، اج دی ساڈی ڈیلی روٹین تسیں مکمل دیکھنی اے تے ساڈے چینل پنجابی ببلو ولاگ، لہندا پنجاب، چڑھدا پنجاب تے UK، Australia, France, Germany, Canada, Dubai, سعودی عرب، جتھے جتھے وی، ایران، تہران، بنگلہ دیش، جتھے جتھے وی ساڈی ویڈیو تسیں دیکھدے پئے او، پنجابی نوں پسند کردے تے اوتھے اوتھے ساڈے چینل دے اتے یس کر دیو، لائک کر دیو اوہنوں تے سبسکرائب کر دیو۔ جناب، سامنے ہرے بھرے کھیت نیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایدھر دیکھو، بھرپور طریقے نال جیہڑیاں اوہ صفائیاں جاری ہیگیاں نیں۔ ایدھر وی صفائی کر کے اسیں اگ لا تی اے تے ایدھر ساڈی چھوٹی گڑیا جیہڑی اے اوہ صفائی کردی پئی اے، الحمدللہ۔ تے ساری صفائی نا اج مکمل ہو جائے گی۔ ایہہ دیکھو سارا کاشف۔ سبحان اللہ۔ ایہہ دیکھو، ایہہ پنڈ دی اپنی شان تے اپنی ہی موج ہوندی اے۔ تے بچے سارے ہن کم شم کرن توں بعد جیہڑے ایہہ نہاؤن لگ پئے نیں۔ ابے آلا امرود دا بوٹا، نال نم لگی ہوئی اے تے نال شہتوت اے تے نال انجیر جیہڑے نیں اوہ لگے ہوئے نیں الحمدللہ۔ ایہہ ویکھ سکدے او، ایہہ دیکھو انجیراں دا وی پودا ہیگا الحمدللہ۔ تسیں یورپ کی جانا، تسیں پنڈ ہی ویکھو تے ایہہ یورپ ورگا اے۔ پنجاب، پاکستان، ٹھیک اے جناب اعلیٰ۔ لو جی بھینو تے بھراوو، اسیں جیہڑا نا صفائی سفوئی کر لئی اپنے باہر۔ جیہڑا ساڈا دیسی کچن ہیگا اوپن ماحول دے وچ، کھیتاں دے وچ ساڈا کچن ہیگا تے کھیتاں دی خوبصورتی نال ہر چیز ہی خوبصورت ہو جاندی اے، بھاویں اوہ جنج دی وی ہووے۔ ایتھے بندہ کھڑا اے، ایتھے چڑیاں نیں، پرندے نیں، ایتھے کوئی آ کے بہوے گا، کھانا پکائے گا، ہر چیز ہی جگمگا جائے گی۔ تے الحمدللہ ساڈی بھرپور محنت دے نال ساری صفائی ہو گئی اے۔ ویکھو، تے ہن اسیں ایہہ امباں نوں پانی لان واسطے ایہہ اک تھوڑی جیہی کہن نل بنایا اے تے ایہہ ویکھ سکدے او تے پانی کس طرح جناب آندا پیا ماشاءاللہ نال، ماشاءاللہ نال۔ اوہ ویکھو، اینی دوروں محنت کر کے تے سارا کم کیتا اے۔ ایہہ ٹیوب ویل چلدا پیا، اوہ پریوں کھالے کولوں ٹکا نوں کیتا، ٹکا کر کے تے اسیں ایتھے تیکر پانی لے آئے آں، جیہڑا کہ پانی آندا پیا اے۔ تے اسیں اپنا نقصان وی نہیں کرنا، کچن نوں وی جیہڑا اے سرسبز رکھنا اے۔ تے کھیتاں نوں وی سرسبز رکھنا اے۔ تے تھوڑے بہتے امب لگے ہوئے نیں، ایہناں نوں پانی وی دینا اے تاکہ امب جیہڑے نا اوہ ضائع نہ ہون، نقصان نہ ہووے۔ تے ساڈا کم اے محنت کرنا، ٹھیک اے، تے مالک دا کم اے پھل پھل لانا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا جی، بھینو تے بھراوو، اسیں جیہڑی نا ایتھے پوری صفائی کر لئی ہیگی الحمدللہ۔ اگ شگ لائی ہوئی، دھواں نظر آندا پیا ہونا تہانوں۔ تے آہ پوری ٹیم نے جیہڑی اے نا ماشاءاللہ ہیلپ کرائی ہیگی، ایہناں دا بہت شکریہ جی۔ چھوٹو گینگ دا جیہڑا اک دفعہ فیر شکریہ۔ تے امید اے تہانوں اج دی ساڈی سمپل لائف ولیج دی پسند آئی ہوئے گی۔ تے باقی وی انشاءاللہ اسیں پراپر ولاگ لے کے تہاڈی خدمت چ حاضر ہوندے رہواں گے۔ تے تہاڈا اپنا بھرا، تہاڈا اپنا ویر محمد ناصر تے پنجابی ببلو ولاگ چینل نوں لائک سبسکرائب کرنا نہ بھلیے گا۔ ایسے دعا اور امید دے نال جتھے رہو خوش رہو۔ سانوں دیو اجازت، اللہ نگہبان۔ کھڑا کیتا نا، چلو اگے نوں آؤ، توں کھڑے۔